نظر کو تھی تلاش جس نظر کی، وہ نظر ملی، دیر سے ملی مگر ملی تو بااثر ملی۔ اور تلاش میں تھا جس کی میں ازل سے آج تک فدا، وہ پیار کی صدا مجھے عجب سے موڑ پر ملی۔ بھرپور تالیاں دی گونج، تشریف لیاندے نیں جناب اعظم توقیر صاحب، مٹھورا کلاں، ضلع حافظ آباد، پنجاب، پاکستان۔ بہت ساری تالیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج دی ساڈی ایہہ تقریب ساڈے بڑے خوبصورت دوست جیہڑے ہن ساڈے وچ نہیں، اشرف لودھیکا، بڑے اچھے کھیڈدے سن۔ تھوڑا تھوڑا شوق اودوں مینوں وی سی، تھوڑا تھوڑا میں وی کھیڈدا ساں۔ بہرحال اشرف ساڈے علاقے دی شان سی کبڈی دے حوالے نال۔ بڑے خاص لوگ ہوندے نیں جیہڑے کسے وی علاقے دا ناں ہوندے نیں، تے اشرف کبڈی وچ اوہ ناں ہے سی۔ انج ہی میں اک واری اک بڑے دور دے ضلع چ گیا۔ اس ضلع چ جیہڑی گل میں نوٹ کیتی ہوئی سی کہ سارے لوکاں دے رنگ کالے سن، قد چھوٹے سن۔ میں اک حمام وچ وڑیا تے اوہ لوک بڑے غور نال میرے ول دیکھن۔ میں فیل کیتا کہ میرے لوک غور نال ویکھدے نیں۔ میں اس حجام نوں پچھیا کہ کی گل ہے؟ اس آکھیا، جی کوئی وی نہیں گل، اسی فیل کر رہے ہاں کہ تسی ساڈے علاقے دے ہو۔ میں آکھیا، جی بالکل انج ای گل ہے۔ اس کہیا، تسی کیہڑے علاقے توں آئے ہو؟ میں آکھیا، جی میں پنڈی بھٹیاں توں آیا۔ اس آکھیا، اچھا اچھا، تسی فیر نوری دے علاقے توں آئے ہو۔ مینوں بڑی خوشی ہوئی کہ ساڈے علاقے دا اک بچہ، بچہ اس واسطے کہ میرے توں چھوٹا ہے، اسی رل کے پڑھدے ساں، میرے توں اک دو کلاساں پچھے سی۔ اودوں نوری نوں کبڈی دا شوق ہوندا سی۔ میں وی کبڈی کھیڈدا ساں سکول دی ٹیم دے وچ۔ اس توں بعد خیر کبڈی تاں نہ کھیڈ سکیا، لیکن والی بال دے وچ اوہنے نہ صرف ملک وچ بلکہ باہر دے ملکاں وچ وی ناں کمایا۔ اس واسطے نوری لئی بہت ساریاں تاڑیاں۔ دوجی گل، اج دی ساڈی تقریب دے وچ بزم عابد تمیمی دے بہت سارے لوک نیں۔ عابد تمیمی چنیوٹ کئی حوالیاں نال بڑا مشہور ہوسی، لیکن ادب دے حوالے نال جدوں وی گل ہوئے گی تے عابد دا ہی نام ہووے گا۔ بہت سارے دوستاں نے پڑھیا، کجھ پڑھ کے جا کے سوں گئے نیں۔ تو چند اک جیہڑے بیٹھے نیں، تھوڑے جیہے لوک رہ گئے نیں، تھوڑی تھوڑی توجہ دیو گے، تہانوں وی مزہ آئے گا، پڑھن والیاں نوں وی مزہ آئے گا۔ جناب صدر دی اجازت نال۔ اجازت ہے؟ ناطق صاحب، دو شعر نعت دے۔ جے آسماناں توں لفظ اترن تے نعت لکھاں۔ جے آسماناں توں لفظ اترن تے نعت لکھاں۔ حضور جے حکم آپ دیون تے نعت لکھاں۔ جے آسماناں توں لفظ اترن تے نعت لکھاں۔ حضور جے حکم آپ دیون تے نعت لکھاں۔ ہے نعت لکھنا وسیلہ بخشش دا، شاعری نہیں۔ ہے نعت لکھنا وسیلہ بخشش دا، شاعری نہیں۔ کدی جے میرے نصیب جاگن تے نعت لکھاں۔ نعرہ رسالت! یا رسول اللہ! نعرہ رسالت! یا رسول اللہ! نعرہ رسالت! یا رسول اللہ! عابد تمیمی صاحب جدوں دنیا توں پردہ کیتا تے اک ریفرنس ہویا سی چنیوٹ دے وچ، میں وی گیا۔ اودوں میں دو شعر کہے سن عابد صاحب واسطے۔ اج میرا دل کر رہیا کہ میں اوہ دوویں شعر ضرور سناواں۔ بھاویں عابد آپ چناں تھی پار گیا۔ بھاویں عابد آپ چناں تھی پار گیا، ماں بولی دا سارا قرض اتار گیا۔ بھاویں عابد آپ چناں تھی پار گیا، ماں بولی دا سارا قرض اتار گیا۔ تے شعر ویکھنا اے کہ ادبی جنج اج اوہدا نوحہ پڑھ رہی اے۔ ترکیب ویکھنی اے کہ ادبی جنج اج اوہدا نوحہ پڑھ رہی اے۔ شیر نگر دا لاڑا ساہواں ہار گیا۔ ادبی جنج اج اوہدا نوحہ پڑھ رہی اے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ ادبی جنج اج اوہدا نوحہ پڑھ رہی اے۔ شیر نگر دا لاڑا ساہواں ہار گیا۔ اک نظم 47 دی ونڈ دے ناں۔ بھائی طالب صاحب، جناب یوسف نیئر صاحب، اسی ذہن چ رہوے کہ 47 دی تقسیم اے تے ساڈے نال کی ہویا۔ اسی جمدے حقے پھیرو، اسی ازلوں کمی لوک۔ اسی جمدے حقے پھیرو، حقے پھیرو دی سانوں ساریاں نوں سمجھ اے، اسی سارے پنڈاں تھاواں دے لوک۔ اسی جمدے حقے پھیرو، اسی ازلوں کمی لوک۔ اسی ہسدے ہسدے روویے، ساڈے ملکوں وکھرے روگ۔ اسی ہسدے ہسدے روویے، ساڈے ملکوں وکھرے روگ۔ اسی ہتھیں ہیراں ٹوردے، مڑ ٹلیوں منگدے جوگ۔ اسی ہتھیں ہیراں ٹوردے، مڑ ٹلیوں منگدے جوگ۔ اسی ہتھیں ہیراں ٹوردے، مڑ ٹلیوں منگدے جوگ۔ اسی آپ کپاہواں گڈھیے، اسی فیر وی ننگ پڑنگے۔ اسی آپ کپاہواں گڈھیے، اسی فیر وی ننگ پڑنگے۔ ساڈے ہتھ نہ مہندی لگی، اسی اپنے لہو وچ رنگے۔ ساڈے ہتھ نہ مہندی لگی، اسی اپنے لہو وچ رنگے۔ ساڈا گڈھیا لوکی کھاوندے، اسی انج دے بھکھے ننگے۔ ساڈا گڈھیا لوکی کھاوندے، اسی انج دے بھکھے ننگے۔ اور آخری بند اے کہ اسی وارث دھرت پنجاب دے، اسی فیر وی رہ گئے تسے۔ اسی وارث دھرت پنجاب دے، اسی فیر وی رہ گئے تسے۔ اسی وارث دھرت پنجاب دے، اسی فیر وی رہ گئے تسے۔ اسی سورج آپ اگاوندے، ساڈے مکھ توں چانن نسے۔ اسی سورج آپ اگاوندے، ساڈے مکھ توں چانن نسے۔ سانوں سمجھ نہ کوئی آوندی، اسی کیہڑی جوہ آ وسے۔ سانوں سمجھ نہ کوئی آوندی، اسی کیہڑی جوہ آ وسے۔ بڑی مہربانی۔ غزلاں لا گیا۔ اک شعر کہ میں جس شہر دا واسی، اوتھے نہ خوشیاں نہ سوگ۔ میں جس شہر دا واسی، اوتھے نہ خوشیاں نہ سوگ۔ میرے چار چفیرے وسدے پتھر ورگے لوگ۔ میں جس شہر دا واسی، اوتھے نہ خوشیاں نہ سوگ۔ میرے چار چفیرے وسدے پتھر ورگے لوگ۔ دو تن شعر ویکھنے نیں کہ انج وی سچ دے شملے اچے کیتے نیں۔ نیئر صاحب، انج وی سچ دے شملے اچے کیتے نیں، اپنے ہتھیں زہر پیالے پیتے نیں۔ واہ واہ۔ انج وی سچ دے شملے اچے کیتے نیں، اپنے ہتھیں زہر پیالے پیتے نیں۔ اج فیر میریاں اکھیں مہندی لائی سی۔ اج فیر میریاں اکھیں مہندی لائی سی۔ اج فیر اتھرو میرے گھر پرنیتے نیں۔ اج فیر میریاں اکھیں مہندی لائی سی۔ اج فیر میریاں اکھیں مہندی لائی سی۔ اج فیر اتھرو میرے گھر پرنیتے نیں۔ تے اج فیر درد پروہنا گھر لے آندا اے۔ اج فیر درد پروہنا گھر لے آندا اے۔ اج فیر اپنے پاٹے سفنے سیتے نیں۔ اج فیر دد پروہنا گھر لے آندا اے۔ اج فیر اپنے پاٹے سفنے سیتے نیں۔ تے ساہواں ٹوٹے ٹوٹے ہوئیاں، جثہ لیرو لیر۔ ساہواں ٹوٹے ٹوٹے ہوئیاں، جثہ لیرو لیر۔ اکھ دریاؤں وگدے پئے نیں کنڈھیاں تیکر نیر۔ اکھ دریاؤں وگدے پئے نیں کنڈھیاں تیکر نیر۔ اج وی قیدو پیار دا دشمن چوریاں کھوہندا پھردا۔ اج وی قیدو پیار دا دشمن چوریاں کھوہندا پھردا۔ اج وی بیلے دے وچ کوکے رانجھن رانجھن ہیر۔ اج وی بیلے دے وچ کوکے رانجھن رانجھن ہیر۔ تے شعر سننا اے کہ تیری جنت بھاویں جنی سوہنی ہوسی ربا، تیری جنت بھاویں جنی سوہنی ہوسی ربا، پر اوتھے پنجاب نہیں ہونا، نہ ہونا کشمیر۔ تیری جنت بھاویں جنی سوہنی ہوسی ربا، پر اوتھے پنجاب نہیں ہونا، نہ ہونا کشمیر۔ تے میں وی خورے کیہڑے تخت ہزارے وچوں پھٹیا، میں وی خورے کیہڑے تخت ہزارے وچوں پھٹیا، خورے کیہڑے جھنگ چ وسدی میرے من دی ہیر، خورے کیہڑے جھنگ چ وسدی میرے من دی ہیر۔ اک تازہ غزل دے شعر کہ ایسے لئی تے وقت دے زیر عتاب ساں۔ ایسے لئی تے وقت دے زیر عتاب ساں، میں کنڈیاں دے شہر وچ کلا گلاب ساں۔ ایسے لئی تے وقت دے زیر عتاب ساں، میں کنڈیاں دے شہر وچ کلا گلاب ساں۔ اور ناطق صاحب، موئیاں نے میری بھال وچ کنیاں چکوریاں، موئیاں نے میری بھال وچ کنیاں چکوریاں، میں 14ویں دے چن دا چڑھدا شباب ساں۔ موئیاں نے میری بھال وچ کنیاں چکوریاں، میں 14ویں دے چن دا چڑھدا شباب ساں۔ اور میرا شباب کھوہ لیا غرضاں دی فوج نے، میرا شباب کھوہ لیا غرضاں دی فوج نے، میں عالم شباب وچ ہیراں دا خواب ساں۔ میرا شباب کھوہ لیا غرضاں دی فوج نے، میں عالم شباب وچ ہیراں دا خواب ساں۔ اور میرے ہر اک سوال دا کلا جواب توں، میرے ہر اک سوال دا کلا جواب توں، تیرے ہر اک سوال دا میں ہی جواب ساں۔ میرے ہر اک سوال دا کلا جواب توں، تیرے ہر اک سوال دا میں ہی جواب ساں۔ اور وڑائچ صاحب، مقطع دیکھنا اے کہ توقیر مینوں پڑھ کے ہی نہیں ویکھیا کسے، توقیر مینوں پڑھ کے ہی نہیں ویکھیا کسے، میں زندگی دے حسن دی پہلی کتاب ساں۔ توقیر مینوں پڑھ کے ہی نہیں ویکھیا کسے، میں زندگی دے حسن دی پہلی کتاب ساں۔ بہت شکریہ۔ دو چار شعر اردو دے اور پھر اجازت۔ ماحول چونکہ تھوڑے دا ہے، بہرحال دو چار شعر برداشت۔ بندے بہت زیادہ بیٹھے نیں، بہوں علاقیاں نالوں میں سامنے چنگے گنی بیٹھا۔ بہت مہربانی۔ جب سے تو مجھ سے محبت پہ اتر آیا ہے، جب سے تو مجھ سے محبت پہ اتر آیا ہے، شہر کا شہر عداوت پہ اتر آیا ہے۔ جب سے تو مجھ سے محبت پہ اتر آیا ہے، شہر کا شہر عداوت پہ اتر آیا ہے۔ اور دیکھ کر ہنستا ہے مجھ پہ، کبھی رو دیتا ہے، دیکھ کر ہنستا ہے مجھ پہ، کبھی رو دیتا ہے، آئینہ جیسے شرارت پہ اتر آیا ہے۔ دیکھ کر ہنستا ہے مجھ پہ، کبھی رو دیتا ہے، آئینہ جیسے شرارت پہ اتر آیا ہے۔ اور کہیں پہ نیزہ، کہیں پہ بھالے پڑے ہوئے ہیں، کہیں پہ نیزہ، کہیں پہ بھالے پڑے ہوئے ہیں، جدھر بھی دیکھو میرے حوالے پڑے ہوئے ہیں، جدھر بھی دیکھو میرے حوالے پڑے ہوئے ہیں۔ جدھر، بہت شکریہ۔ کہیں پہ نیزہ، کہیں پہ بھالے پڑے ہوئے ہیں، جدھر بھی دیکھو میرے حوالے پڑے ہوئے ہیں۔ اور شعر دیکھنا ہے کہ یہ بھوک سے مر گیا ہے یا سو گیا ہے دیکھو، یہ بھوک سے مر گیا ہے یا سو گیا ہے دیکھو، کہ اس کے حصے کے سب نوالے پڑے ہوئے ہیں۔ یہ بھوک سے، بہت شکریہ۔ یہ بھوک سے مر گیا ہے یا سو گیا ہے دیکھو، کہ اس کے حصے کے سب نوالے پڑے ہوئے ہیں۔ اور طالب صاحب، ہجر کے تو کبھی وصال کے دکھ، ہجر کے تو کبھی وصال کے دکھ، اپنے دکھ بھی تو ہیں کمال کے دکھ۔ ہجر کے تو کبھی، نیر صاحب، ہجر کے تو کبھی وصال کے دکھ، اپنے دکھ بھی تو ہیں کمال کے دکھ۔ ناچتا ہوں گلے میں ڈال کے دکھ، ناچتا ہوں گلے میں ڈال کے دکھ، کون جانے میری دھمال کے دکھ۔ ناچتا ہوں گلے میں ڈال کے دکھ، کون جانے میری دھمال کے دکھ۔ اور میں نے یزداں کی بارگاہ میں بھی، میں نے یزداں کی بارگاہ میں بھی رکھ دیے سامنے نکال کے دکھ۔ میں نے یزداں کی بارگاہ میں بھی رکھ دیے سامنے نکال کے دکھ۔ یہ دنوں کے جو دکھ ہیں کچھ بھی نہیں، یہ دنوں کے جو دکھ ہیں کچھ بھی نہیں، ہم نے جھیلے ہیں ماہ و سال کے دکھ۔ یہ دنوں کے جو دکھ ہیں کچھ بھی نہیں، ہم نے جھیلے ہیں ماہ و سال کے دکھ۔ ناچتا ہوں گلے میں ڈال کے دکھ، کون جانے میری دھمال کے دکھ۔ بہت شکریہ۔ گھونٹا ہے خواہشوں کا گلا، گھونٹا ہے خواہشوں کا گلا اتنے زور سے، گھونٹا ہے خواہشوں کا گلا اتنے زور سے، رسنے لگا ہے خون میری پور پور سے۔ گھونٹا ہے خواہشوں کا گلا اتنے زور سے، رسنے لگا ہے خون میری پور پور سے۔ اور نوجواناں لئی شعر اے کہ نازک مزاج اتنا ہے وہ کچھ نہ پوچھیے، نازک مزاج اتنا ہے وہ کچھ نہ پوچھیے، نیند اس کی ٹوٹ جاتی ہے دھڑکن کے شور سے۔ بڑی مہربانی۔ اور اچ بھی رہ۔